فرمایا جڑا بندہ میرے نبی دی ذات تے صبح نو 10 مرتبہ درود پڑھ دینا شام نو 10 مرتبہ درود پڑھ دینا انج کہہ لیے صبح دا آغاز 10 مرتبہ درود ہے صبح دی انتہا 10 مرتبہ درود ہے سورج طلوع گندا پیا ہے میرے نبی دی ذات تے 10 مرتبہ درود پڑھ دے سورج غروب گندا پیا ہے میرے نبی دی ذات 10 مرتبہ درود پڑھ دینا اللہ ملے گا کیونو فرمایا کل قیامت دا دن گوئے گا شفاعت یوم القیامہ میں اس بندے دی شفاعت کرانگا میں او دے گوٹ تو پکڑ کے اللہ دے سامنے عرض کرانگا اللہ اے او بندہ ہے جن نے میری ذات 10 مرتبہ صبح نو درود پڑھیا 10 مرتبہ شام نو درود پڑھیا اللہ میری من کیوں نو جنت تا کر دے گا الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا الحمدللہ علی نعمه الظاہرة والباطنة قدیما وحدیثا والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما مختصر حمد و ثنا تو بعد اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے کہ جس مالک دی توفیق خاص نل
اج سارے اسی اس مقام تے جمع ہوئے ہیں، دعا فرماؤ اللہ تعالیٰ ساڈا سارے اندر ایتھے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میرے تو قبل بڑے ہی پیارے انداز دنال شیخ محترم حضرت مولانا عامر یزدانی حافظہ اللہ صاحب گفتگو فرما رہے سن۔ دعا فرماؤ اللہ تعالیٰ انہاں دے علم و عمل اندر اضافہ فرمائے۔ میرے تو بعد میری جماعت دے سرمایہ مناظر اسلام شیخ محترم حضرت مولانا عبداللہ نثار حافظہ اللہ صاحب تہاڈے سامنے گفتگو فرمان گے۔ دعا فرماؤ اللہ تعالیٰ میرے استادہ محترم دی زندگی اندر، صحت اندر، علم اندر، ایمان اندر اللہ برکت دا نزول فرمائے۔ حضرات محترم، اس دنیا کائنات اندر جتنے بھی معاملات ہو رہے نے، اس دنیا کائنات اندر زمین تے اور آسمان تے جتنے بھی کام ہو رہے نے، وہ کام تین طرح دے اندر تقسیم نے۔ پہلے نمبر تے انسان کچھ کام ایسے نے کہ انسان کر رہے، کچھ کم ایسے نے کہ جڑے ملائکہ کر رہے نے، کچھ کم ایسے نے کہ جڑے خالق کائنات فرما رہے نے۔ انسان دا کم کیا ہے؟ اللہ دی عبادت کرنا۔ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ ملائکہ دا کم کیا ہے؟ اللہ تعالیٰ دیاں لگائیاں ہویاں ڈیوٹیاں نو پورا کرنا۔ اللہ تعالیٰ دا کیا کم ہے؟ اگر کوئی مشکل دے اندر ہے، او دی مشکل نو حل کرنا۔ اگر کوئی ضرورت مند ہے، او دی ضرورت نو پورا کرنا۔ اگر کوئی تنگ دست ہے، او دی تنگ دستی نو دور کرنا۔ انج کہہ لئیے کہ اللہ دا کام ہے پوری کائنات دا نظام چلانا۔ ہر کام اپنی اپنی جگہ تے ہو رہے ہیں۔ جیڑا کام اللہ تعالیٰ کر رہے نے، او کام ملائکہ کر دے۔ جیڑا کام ملائکہ کر دے نے، تے او کم انسان کر دے نہیں، مگر ایک کم ایسا ہے، او کم اللہ بھی کر رہے نے، ملائکہ بھی کر رہے نے، انسان بھی کر رہے نے۔ اس کم دا نام ہے میرے نبی دی ذات تے درود پڑھنا۔ پڑھو پھر اللہم صلی علی محمد وعلا آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات دی وقار، اگر میں انج کہہ دواں میرے نبی دی ذات، میرے نبی دی شان، میرے نبی دا مقام اتنا اعلیٰ ہے کہ جدی ذات تے سارا جگ درود پڑھ دے، اور عرشاں والا رب خود درود میرے نبی دی ذات تے پڑھ دے۔ پڑھو اللہم صلی علی محمد وعلا آل محمد۔ وقت بڑا سہانا ہے، اور درود تسی میرے نال نال پڑھنا ہے۔ درود دی شان کیا ہے؟ جیڑا میرے نبی دی ذات تے درود پڑھنا شروع کر دیندے، اللہ دی دنیا بھی بہتر کر دیندے نے تے آخرت بھی بہتر کر دیندے نے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں، اللہ مینو حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ، اللہ تعالیٰ سنن تو بعد، سمجھن تو بعد او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔
کہو آمین۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا نام آئے کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے، محبت نال، پیار نال، شوق نال، ذوق نال، ادب نال درود پڑھنا ہے تے ساریاں پڑھنا ہے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل گون والا اللہ دا قرآن گئے فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہ اکبر، اللہ کوئی گل نہیں، تسی اچھی سبحان اللہ نہیں کیا تھے، کوئی گل نہیں۔ اللہ دا قرآن گئے فرمایا ان اللہ و ملائکتہ، فرمایا بے شک اللہ اور اللہ دے ملائکہ میرے نبی دی ذات تے درود پڑھ دینے۔ یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، فرمایا اے ایمان والیو تسی بھی میرے نبی دی ذات تے درود پڑھو۔ کی کرو؟ ایمان آلے ہو نا سارے تے پھر گج کے پڑھو اللہم صلی علی، آواز ہے اللہم صلی علی۔ اے ذرا بکڑا منہ تو لاؤ حضرہ، میں نو بھی پتا چلے کہ تسی بیدار ہو کے بیٹھے ہو۔ پڑھئے اللہم صلی علی محمد وعلا آل محمد۔ آئیے میرے پاک پیغمبر دے فرمان تے غور کیجئے۔ اللہ اکبر، اللہ سیدنا انس رضی اللہ تعالیٰ کو فرما دینے میرے پاک پیغمبر نے فرمایا من صلی علیہ صلاۃ واحدۃ، فرمایا جڑا بندہ میری ذات تے ایک مرتبہ درود پڑھے گا خالص دل دے نال مخلص کو کر کے ایک دفعہ اپنی زبان تو پڑھے اللہم صلی علی محمد وعلی آل محمد، انہوں ملے گا کی؟ فرمایا انہوں ملے گا اللہ او دیاں 10 نیکیاں انہوں عطا کر دینگے، اللہ 10 گناہ معاف کر دینگے اور او دے 10 درجے بلند کر دینگے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاوا میرے نبی دا ایک اور مقام سننا، فرمایا من صلی علیہ حین یسبگو وحین یمسی اشرا، فرمایا جڑا بندہ میرے نبی دی ذات تے صبح نو 10 مرتبہ درود پڑھ دینا، شام نو 10 مرتبہ درود پڑھ دینا، انج کہہ لیے صبح دا آغاز 10 مرتبہ درود ہے، صبح دی انتہا 10 مرتبہ درود ہے، سورج طلوع گندا پیا ہے میرے نبی دی ذات تے 10 مرتبہ درود پڑھ دے، سورج غروب گندا پیا ہے میرے نبی دی ذات تے 10 مرتبہ درود پڑھ دینا، اللہ ملے گا کیونو؟ فرمایا کل قیامت دا دن گوئے گا شفاعت یوم القیامہ، میں اس بندے دی شفاعت کرانگا، میں او دے گوٹ تو پکڑ کے اللہ دے سامنے عرض کرانگا اللہ اے او بندہ ہے جن نے میری ذات تے 10 مرتبہ صبح نو درود پڑھیا، 10 مرتبہ شام نو درود پڑھیا، اللہ میری من کیوں نو جنت تا کر دے گا۔ حضرات دی وقار اگر چاندے ہو جنت مل جائے پھر پڑھئے اللہ اللہم صلی علی، کوئی زبان خاموش نہ رہے، پڑھئے اللہ
اللہم صلی علی میں تینج کھوانگا اللہ نے زبان دیتی ہے نا اس زبان تو فائدہ اٹھائیے اس زبان دی وجہ تو جنت مل جائے گی پڑھئے اللہم صلی علی محمد وعلی آل محمد میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا وقت میں نو اجازت نہیں دے رہا مگر درود دی شان اندر میرے نبی دی ذات تے درود پڑھن دی انی فضیلت کہ انسان دنیا تے بھی جنتی ہو جائے آخرت اندر بھی اللہ مقام اللہ عطا کر دے اللہ اکبر فرمایا اول الناسی بی یوم القیامتی اکثرهم علی صلات اے سننا ایک چک دیا باسیا سننا ذرا میرے نبی نے فرمایا جیڑا بندہ چاندہ ہے نا کال قیامت دا دین گوئے محشر دا میدان لگیا گوئے تے میں محمد دا ساتھ نو مل جائے میں محمد دے قریب آ جائے حضرات دی وقار آج ایم این اے دے قریب تے گنا چانا ہے آج ایم پی اے دے قریب گنا چانا ہے او دے واسطے بڑیاں جناب مشکلہ برداشت کرنا ہے میرے نبی نے اپنے فرمان اندر فرمایا ہے نا اگر کوئی بندہ چاندہ قیامت والے دن میرے قریب ہو جائے میری ذات کثرت دنال درود پڑھنا شروع کر دے قیامت والے دن اللہ میرا ساتھ نصیب کر دے گا ہائے ہائے حضرات دی وقار اگر چاندے ہو کہ میرے نبی دا ساتھ مل جائے پھر کرنا کی پے گا بولو تے صحیح تو آنو تے بلانا بھی میں نو انج پینڈے ہے کہ جس طرح تسی تکا سٹارٹ ہو کی کرنا پے گا میرے نبی دی ذات تے پھر کوئی زبان خاموش نہ رہے اللہم صلی علی محمد وعلا آل محمد میرے بھائیو اپنی دنیا اے جھڑی زندگی اللہ نے عطا کی تھی ہے نا اس زندگی بار بار ملنی نہیں اس زندگی تو فائدہ اٹھائیے میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم بات سمجھ آ رہی ہے کہ نہیں اللہ اکبر اللہ انج کیا لیے بیلیا حضور دیا سنتا پنایا کر بیلیا حضور دیا سنتا پنایا کر دن راتی سونے تے درود پہنچایا کر بیلیا حضور دیا سنتا پنایا کر گھر رہن گیا صدا خوشحالیاں او گھر رہن گیا ہمیشہ خوشحالیاں اور رب بیجدا درود دیا ڈالیاں بیلیا حضور دیا سنتا بنایا کر میرے نبی دی سنت کیا گئے اپنی وجاکتہ میرے نبی دے طریقے والی بنا دو اور زبان تو میرے نبی دی شان تے میرے نبی دی ذات تے درود پڑھنا شروع کر دو اللہ اکبر سیدنا ابو بکر صدیق رضی اللہ کو تعالیٰ کو فرما دینے کائنات دے لوگوں جڑا بندہ چاہندہ ہے مثال فرما دینے جس طرح اگ بال دی گئے اے سننا ذرا ایک چک دیا باسیا اگ بال دی گئے اگ بال دی دیتے پانی ڈال لیا جائے اگ کی ہوئے گی آگ بجھ جائے گی فرمایا جیڑا بندہ میرے نبی دی ذات تے درود پڑھنا شروع کر دیندہ ہے اللہ درود دی برکت دی وجہ تو او دے گناہ معاف کر دیں گے ہائے گائے گذرات دی وقار پڑھئے درود اللہ
اللہم صلی علی محمد وعلی آل محمد. اے سننا ذرا مولا علی سیدنا علی رضی اللہ تعالیٰ کو فرماندے نے کائنات دے لوگو، اگر اللہ تعالیٰ نے تسبیح یعنی سبحان اللہ، اگر اللہ تعالیٰ نے تحمید یعنی کہ الحمدللہ، اگر اللہ تعالیٰ نے تحلیل یعنی لا الہ الا اللہ عرشاں تو نازل نہ کیتے گندے کلمات، میں علی نو نبی دی ذات تے درود پڑھنا اینا پسند علی گر وقت اپنے نبی دی ذات تے درود پڑھدا رہندا. حضرات دی وقار اج اسی کہنے تے ہیں والا کہ اسی مولا علی دے نال پیار کرنے. بولو اسی کی کرنے ہاں؟ مولا علی دے نال پیار. میرا ایمان ہے، میرا عقیدہ ہے، جس دل اندر علی دا پیار نہیں او بندہ ایمان والا نہیں. مگر علی دی پسند کیا ہے؟ والی میں تیری عزت تو تیری عظمت تو قربان ہو جاواں. آپ دی پسند ہے نبی دی ذات تے درود پڑھنا، میرے نبی دی ذات تے صبح شام درود پڑھنا. تے اج علی دے حبدار جڑے کہندے نے اسی سیدنا علی رضی اللہ تعالی عنہ دے نال پیار کرنے آ، انہاں دی کی پسند ہے؟ انہاں دی پسند بھنگ پسند ہے، سگریٹ پسند ہے، انہاں دی پسند شراب ہے. میرے بھائیو سیدنا علی رضی اللہ تعالی عنہ دی پسند کیا ہے؟ انہوں اپنا پسند بنا لو. سیدنا علی جیسی اپنی پسند بنا لو، اللہ دنیا بھی کامیاب کر دے گا، آخرت بھی کامیاب کر دے گا. او میرے بھائیوں سیدنا علی جیسی پسند بنا کے دیکھیے تو صحیح. آئیے درود پڑھن دے فائدے کنے نے. انسان درود پڑھدا جائے اللہ دنیا دی ہر مشکل آسان کر دیندے نے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تاریخ بغداد پڑھن لگا. اے سننا ذرا اللہ اکبر اللہ. ایک امام صاحب گزرے نے، بہت بڑے امام صاحب نے، نام کیا گیا امام رمادی رحمہ اللہ. اللہ اکبر. اے سننا ذرا بزرگوں خصوصاً سننا ذرا اللہ اکبر اللہ. امام صاحب جدوں بھی بیمار کو جاندے نے تے کر دے کی نے اللہ اکبر فرما دے نے مینوں بٹھا دیتا جائے، تکیے دی ٹیک لگا دیتی جائے. اللہ اکبر تکیے دے نال ٹیک لگا لیندے نے. پڑھتے کی نے اللہم صلی علی محمد وعلی آل محمد. اللہ اکبر اللہ. کسی نے پوچھیا امام جی لوگ بیمار کون؟ ہاسپٹل جاندے نے لوگ بیمار کون؟ لوگ میڈیسناں دا استعمال کر دینے. تسی بیمار بندے ہو، تسی جناب تکیے دی ٹیک لگا لیندے ہو اور درود پڑھنا شروع کر دے ہو. اے سننا ذرا ایک چک دیا باسیا. میں تے انج کمانگا اگر کوئی فالج دا مریض اس عمل تے عمل کرنا شروع کر دے، اللہ خدا فالج دی بیماری نو درست کر دین گے. اگر کوئی شوگر دا مریض اس جناب وظیفے تے عمل کرنا شروع کر دے، اللہ شوگر ختم کر دین گے. اگر کوئی جناب دل دی مرض والا ہے اس وظیفے تے عمل کرنا شروع کر دے، اللہ دل دیاں بیماریاں ختم کر دے گا. اللہ اکبر. فرما دینے اوے میرے کل سوال کرنے والو گل سنو. میں جدو بیمار گنا نبی دی ذات تے درود پڑھنا شروع کر دینا، اللہ درود دی برکت دی وجہ تو اللہ میری بیماری نو دور کر دیندے نے.
اوے پڑھ کے تے ویکھنا درود پڑھ کے تے ویکھنا اوے درود دے نال پیار کرتے صحیح نا اوے درود دے نال محبت کرتے صحیح نا میں تے انج کہاں گا صبح دا ناشتہ درود بنا لے شام دا ڈنر درود بنا لے اللہ ویکھے اجے کنیاں برکتاں نازل کر دے اللہ اکبر اللہ حضرات دی وقار جڑا بندہ درود نہیں پڑھدا آخری ایک دو فرمان سنا کے بعد ختم کر دواں گا کیونکہ میں نے شیخ صاحب دے آیاں دا خیال ہے میں نہیں چاہندا میں اپنے استاداں دی موجودگی دے اندر انہاں دا زیادہ وقت جناب لیا جائے اللہ اکبر اللہ ایک دو فرمان سنا کے بعد ختم کرن لگا جنہاں نے گلے تک ساتھیاں نے میری گفتگو تے توجہ نہیں کی تھی اے ایک دو فرمان سن کے تے دیتی عمل کر لیا جے اللہ اکبر سیدنا علی سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ کو فرمان دینے کائنات دے لوگو جڑا بندہ میرے نبی دی ذات تے درود نہیں پڑھدا میرے نبی دی ذات تے درود نہیں پڑھدا اللہ اکبر اللہ دی دعا نو قبول نہیں کر دے حضرات دی وقار دعا قبول ہونا تے دور دی بات اللہ پہلے آسمان دا دروازہ نہیں گزرن دیندے اللہ اکبر وجہ کیے اللہ فرمان دینے جس بندے نے میرے نبی دی شان میرے نبی دی ذات درود نہیں پڑھیا سانو ایسیاں دعاواں دی ضرورت ایسیاں دعاواں قبول نہیں کرانگے حضرات دی وقار آج اسی کہنے تے گئے وہاں قاری صاحب مولانا صاحب سال کا سال ہو گئے نے اسی جناب دعاواں منگ دے پیا جو منگنے وہ ملدا نہیں ہو دی وجہ میں دسن لگا میرے بھائی آج اسی دعا کرن دا طریقہ بول چکے ہیں آج سانو دعا کرن دا طریقہ نہیں آندا دعا کرن دا طریقہ کیا گئے اللہ دی حمد و ثنا بیان کرو میرے نبی دی ذات تے کثرت نال درود پڑھو اور اپنی حاجات اللہ دے سامنے رکھو فرمایا جیڑا بندہ انج کر دینا پہلے اللہ دی حمد و ثنا بیان کر دے میرے نبی دی ذات تے جیڑا بندہ درود پڑھ دے پھر جو بھی منگ دے اسی انہوں عطا کر دینے اللہ اکبر اللہ حضرات دی وقار آخری میرے نبی دا فرمان سنیے گل مکائیے اللہ اکبر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دن منبر تے جلوہ فروز نے میرے پاک پیغمبر منبر تے تشریف فرمانے سنیا ایک چک دے عباسیہ ایک چک دے اندر زندگی بسر کرنے والوں درود تو دور گو کر کے زندگی گزارنے والوں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام منبر تے تشریف فرمانے پہلا قدم رکھیا تے آمین فرمایا دوسرا قدم رکھیا آمین فرمایا تیسرا قدم رکھیا آمین فرمایا اللہ اکبر اللہ دے پاک پیغمبر دے یار صحابہ کرام عرضہ کر دینے فدا کا بی و امی یا رسول اللہ ساڑھے والدین اللہ دے نبی جی توڑے تو قربان کو جان آج توڑا منبر تے جلوہ فروز گنا آج منبر تے قدم رکھنا آج انداز الگ سنا ایدی وجہ کیے میرے نبی فرما دے میرے صحابہ کرام میں منبر تے پہلا قدم رکھیا جبریل نے آگ کے دعا کی تیے میں آمین کیا نا اللہ اکبر پہلی دعا کیا گئے اللہ تے نبی جی جیڑا بندہ جدی زندگی اندر سنیا جے ذرا جدی زندگی اندر اہل دین بوڑا گو گیا دونہ دی اندروں ایک بوڑا گو گیا یا دو میں بوڑے گو گے انہ دی خدمت کر کے جنت نہیں لے سکیا فرمایا اللہ
نو تباہ و برباد کر دے، اللہ نو ذلیل کر دے۔ میرے بھائیو نبی دی ذات تے درود بھی پڑھو تے اپنے والدین دی خدمت بھی کرو۔ میرے نبی دی ذات تے درود بھی پڑھو، اپنے بوڑھے باپ دا ادب بھی کیجئے، اپنی بوڑھی امی دا ادب بھی کیجئے۔ حضرات دی وقار میں تے انج کہاں گا انہاں دے کولوں پوچھ کے ویکھو نا جنہاں دیاں ماواں دنیا تو چلیاں گئیاں نے، جنہاں دے باپ دنیا تو چلے گئے نے، آج انہاں دیاں کمیاں کتنیاں زیادہ محسوس ہوندیاں نے۔ حضرات دی وقار والدین دا قدر کیجئے، اگر زندہ نے قدر کیجئے، اگر دنیا تو چلے گئے نے دعا کیجئے۔ اللہ اکبر۔ دوسری سیڑھی تے قدم رکھیا، میرے نبی نے آمین فرمایا۔ اللہ دے نبی فرما دینے جبریل امین نے آ کر کے بد دعا کی تھی، اللہ اس بندے نو ذلیل کر دے، رسوا کر دے، تباہ و برباد کر دے، اللہ نو اپنی رحمت تو دور کر دے۔ جدی زندگی اندر رمضان دا مہینہ آیا ہے نا، اپنے اللہ دے کولو اپنی بخشش نہیں کروا سکیا، اپنے اللہ دے کولو معافیاں نہیں مانگ سکیا۔ تیسری سیڑھی تے قدم میرے نبی فرما دینے جبریل نے بد دعا کی تھی، اللہ دے نبی جی جدے سامنے توڑا نام لیا جائے او درود نہ توڑے تے پڑے، اللہ دے نبی جی اللہ اس بندے نو ذلیل کر دے، اللہ اس بندے نو تباہ و برباد کر دے۔ حضرات دی وقار آخری جملہ آخری پیغام، دعا کرن والا بد دعا کرن والا ملائکہ دا امام آمین کہن والا نبیاں دا امام تے اللہ قبول کر لے گا۔ حضرات دی وقار جیڑا بندہ میرے نبی دی ذات تے درود نہیں پڑھتا او بندہ دنیا اندر برباد ہے، آخرت اندر بھی بندہ برباد ہے، ذلیل ہے۔ تو میرے بھائیو اگر اللہ تعالیٰ نے زندگی دیتی ہے نا، اس زندگی تو فائدہ اٹھائیے، میرے نبی دی ذات کے درود پڑھئیے۔ درود پڑھن دے فائدے کیا ہے؟ درود پڑھنا انسان شروع کر دے، اللہ بن منگے ہی ہر چیز عطا کر دے گا۔ میں تے انج کہاں گا جیڑا بندہ میرے نبی دی ذات تے درود پڑھ دے نا، صبح بھی پڑھ دے شام بھی پڑھ دے، او اللہ تعالیٰ دے کولو کچھ بھی نہ منگے، اللہ درود دی برکت دی وجہ تو بن منگے انہوں ہر چیز عطا کر دیں گے۔ تو حضرات دی وقار درود پڑھئیے، درود دنال محبت کیجئے، پڑھئیے اللہم صلی اللہ محمد وعلا آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ حضرات دی وقار مختصر وقت اندر مختصر جو گفتگو تسی احباب نے سماعت فرمائیے، اور میں اللہ دی رحمت دنال تواڈے سامنے سبق توانو سنائے، اللہ مینوں بھی اور توانو بھی اس سبق تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعواہم عن الحمدللہ رب العالمین۔